اللہ وہ نے میں کیا چلے جے تیرے عقیدے دے مطابق غیر اللہ دے نال یہ چیز حرام ہو جاندی ہے پھر جڑی قربانی دینا میں کہنا ہے میرے نال دی قربانی ہے میرے ماں دے نال دی قربانی ہے میرے باپ دے نال دی قربانی ہے او دے اوتے بھی غیر اللہ دا نام آ گئی تیرے واسطے وہ بھی حرام ہو گئی ہے تیرے عقیدے دے مطابق ساڈے عقیدہ حق اہل سنت و جماعت حنفی بریلوی دے مطابق نہیں میرے بیلیا میں کیا بدھ کہنا حدیث ہے اہل حدیث پر پردہ نہیں مندہ نہیں اللہ دے نبی علیہ السلام نے تمبا ذبح فرمایا نالا گھٹا کے دعا منگی ہے اللہم ربنا تقبل من محمد و آل محمد و امت محمد اللہ دے نبی نے دعا فرما کے دس دیتا لوگوں او غیر اللہ دانا الحمد چیز حرام نہیں دے ہوں دی اے دے جناب علی خیروں برکتہ والی ہو جاندی جے میری آل دی طرفوں میں میری ساری امت دی طرفوں قبول فرما میں کیا ہو گیا تیرے عقیدے دے مطابق تیری بیٹی بھی تیرے تے حرام ہو گئی وہ دے ہوتے تیرا نام غیر اللہ دا نام آ گیا میں کیا جس گھر وچ تو رہنا میں وہ دے ہوتے لگا دینا اے فلانے دا ہاؤس ہے وہ تیرا بھی حرام ہو گئی تیرے عقیدے دے مطابق میں کیا تیرا اس مسجد دے وچ بھی نماز پڑھنا تیرے عقیدے دے مطابق حرام ہی کیونکہ جیڑا روپیہ جمع کرنا ہے وہ دے ہوتے نہ لینا ہے اے فلانے اینے دیتے نے اے فلانے اپنے والد دے واسطے اے فلانے اپنی والدہ دے واسطے فلانے اپنے برا دے واسطے اوہ اللہ روپیہ دے بھی غیر اللہ دا آئی جنہ روپیہ دے نال تم مسجد پہ بناؤنا میں تیرے عقیدے دے مطابق وہ دے اندر نماز پڑھنا تیرے واسطے جائز نہیں ہوئے گی گلاں بڑیاں نے میں کیا کرتا سے گل کتے سننی دے گے جڑا ہوئے پکا سننی تے جنہیں صرف سنی آئی ہیں صرف سنی آئی ہیں سونے لگنے نے کوئی جواب نہیں دیں دے گل کرنے والا ہوئے ڈکے دی جوج تے گل کرنا الحمدللہ نجدیاں دے پنڈ وچ رہنا آج تک کسی دی چپ نہیں ہوئی کہ سامنے کو کھلو کے گل کر یہ کو کرے بزرگاں نے فرمایا ہے کہ پہلو چھیڑنا نہیں تے جے چھیڑ لے تے انہوں چھڑنا اللہ پاک دی بار کے دعائے کہ اللہ پاک سانو صراط مستقیم تے چل کے اس جماعت حق تے پکے سچے ہو رہو اے جنہیں فرقے چلتے پھرتے نا یہ سارے اتھوں نکل کے باندھے نے پر میں اللہ دے نبی نے فرمایا نشانی کی ہے سونے اللہ فرمائے فرقے دی نشانی کی ہے فرمایا دے مقصد کرنا کو قرآن کریم بڑا پڑھنے والے ہونگے پر تھلے نہیں جاوے گا وہ صدقہ خیرات کرنے والے بڑے ہونگے آکے اللہ دے نبی الاسلام فرمایا سروں ننگے ہونگے سروں ننگے ہونگے پہنچے اونچے ہونگے جی حدیث نہ ہوئے بخاری شریف کا بندہ مجرم اللہ دے نبی نے فرمایا لمیاں ہونگیاں اکھاں بیچ ورگیاں ہونگیاں رخسار باہر نکلے ہونگے پیٹ بڑے ہونگے یہ اس فرقے دی نشانی دسی ہے جنہیں فتنہ تے فساد پہ پھیلایا جنہیں آن کے گلاں بھی کیتیاں تے فرمایا دین دے وچوں نکلے ہونگے دین دے وچوں اج ویکھ لو جدھر بھی پھر کے جناب علی او میں کیا رفع دین دا تے بڑا تذکرہ کرنا ہے مینوں 10 کسے کا حوالہ دے کے رفع دین فرض ہے اور رفع دین واجب ہے رفع دین سنتے مکدا ہے 10 جے تینے نے تے میں کرنا رفع دین نہ فرضی نہ واجبی نہ سنت مقدم مستحب عملی کر لے ٹھیک نہیں کرنا نہ کر لیکن کیتا ہے اہل سنت بریلوی دے مطابق اے وے کہ جناب علی رفع دین منسوخ ہو گیا آمین دا کہنا بڑا لٹا لگنا اونچیاں ہٹیاں چوک کے کہنا میں کہنا یہ فرض ہے واجب ہے سنتے موقع ہے جے تو بخاری شریف پڑھی ہوئے تے پھر او دے وچ تے ویکھ جے بلند آواز دے الفاظ کر دے میں مننا میں اونچی کراں گا اللہ دے نبی نے فرمایا امام غیر المغضوب علیہم الضالین کہے تے تسی آمین دیا کرو تے جدی آمین فرشتیاں دی آمین دے نال مل گئی او دے اگلے گناہ بھی معاف ہو جان گے فرشتیاں دی آواز سنی ہے کہ تینوں تو جڑے نال لے او نہیں نظر آندے تے تو آواز کتھوں سننی ہے اللہ دی بارگاہ وچ دعا اللہ